الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فبما رحمة من الله وقال الله تبارك وتعالى في مقام آخر نون والقلم وما يسترون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم كچھ خلق نے کیا کچھ پیار نے کیا مسخر سارے جہاں کو شاہ ابرار نے کیا سکی میں اس طرف
سرکار کو ایزا دینے کی ہوتی تھی، چشمان رحمت در عاصیوں کے غم میں روتی تھی، ارادے تھے یہ اس طرف محمد کو مٹا ڈالے، اور ارادہ تھا یہ اس طرف کہ دنیا کو دوزخ سے بچا ڈالے۔ اللہم صلی علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، جتھوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤں بہنوں معززات، ہیں جی بیٹیوں، طالبات اور معزز طلباء کرام، اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک جو پوری روئے زمین تے اللہ نے کیسا تبلیغ دا ایک ذریعہ بنایا، اور پوری روئے زمین تے بیٹھا کوئی انسان دنیا دے کسے کونے دے اندر سننا چاہے ویکھنا چاہے ویکھ سکدا ہے، لائیو تہاڈا خطبہ جمعۃ المبارک چل رہا ہے، اور جتھوں تک ساڈی آواز پہنچ رہی ہے جو لوگ سن رہے نے لائیو بعد ہی سنن گے، وچ سیو ہو جاندا ہے انٹرنیٹ دے اندر، اور جدو تک لوگ انو سن دے رہن گے ویکھ دے رہن گے اللہ دے فضل نال انشاءاللہ دعا کرنے اللہ اپنی خاص رحمتاں دے نزول انہاں تے فرماندا ہی رہے۔ پیارے بھائیو، جس طرح کے پچھلا جمعہ عید میلاد النبی کی شریح حیثیت دے عنوان نال عرض کیتا گیا، اور اس تو پچھے میں ایک جمعہ شروع کیتا سی کہ میرے نبی جی دے میٹھے میٹھے بول، ادا کا خطبہ بیان ہویا، دوسرا حصہ رہ گیا، کیوں جو اے ایسا خطبہ جمعۃ المبارک کے میرا دل چاہندا ہے کہ میں جڑے شعر پڑھے نا ہر جمعے وچ ہی پڑھیا کراں، اللہ اکبر اللہ اللہ اللہ، اتنی مٹھاس ہونا میرے نبی دا کریکٹر، میرے نبی دا اخلاق، سونے نبی دا کردار کھل کے سامنے آ جاندا ہے، مسلماناں نو پتہ چلنا چاہیدا ہے کہ ساڈے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کتنے پیارے اخلاق دے مالک سن۔ اس واسطے میں اس جمعے اندر پچھلے تو پچھلے جمعے اندر جدو جمعہ بیان کر رہا سا، میں ابتدا اتھوں کیتی سی، ہن بھی شروع کرنے آ، میں کیا سی، میں عرض کراں گا میرے نبی جی دے میٹھے میٹھے بول، نفرتاں دور کرو تے بہ جاؤ کول کول، جی جی ادھر ویکھنا، میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم بڑیاں محبتاں تے بڑے پیاراں دے نال بات کردے نے، گل ایتھے پہنچی سی کہ رکاناں نوں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اخلاق نال ڈھا لیا، او تے کشتی کردا پیا سی نا، میرے نبی صلی اللہ علیہ وسلم نوں پوچھدا ہے حضرت تہاڈا اجے تک میرے نال ہاتھ ٹچ نہیں ہوندا، میرا وار چلدا ہی کوئی نہیں، جلدی
ਤੇਰੀ ਨਾਲ ਤੀਲੇ ਤੇ ਤਿਨਕੇ ਵਾਂਗੂ ਚਿਉਂਟੀ ਵਾਂਗੂ ਉੱਡ ਕੇ ਉਹ ਜਾ ਪੈਣਾ ਏਡੀਆਂ ਵੱਡੀਆਂ ਤਾਕਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿੰਨੀਆਂ ਥਾਈਆਂ ਨੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੁਸਕਰਾ ਕੇ ਮਿੱਠੇ ਮਿੱਠੇ ਬੋਲ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਰੁਕਾਨਾ ਮੈਂ ਵੀ ਤੇ ਉਸੇ ਜ਼ਾਤ ਨੂੰ ਮੰਨਣੇ ਦੀ ਦਾਵਤ ਦੇਣਾ ਜਿਹਨੇ ਮੈਨੂੰ ਏਡੀਆਂ ਵੱਡੀਆਂ ਤਾਕਤਾਂ ਅਤਾ ਫਰਮਾਈਆਂ ਨੇ ਰੁਕਾਨਾ ਉਸੇ ਵੇਲੇ ਬੋਲਿਆ ਕਹਿੰਦਾ ਹਜ਼ਰਤ ਤੁਹਾਡੇ ਮਿੱਠੇ ਮਿੱਠੇ ਬੋਲਾਂ ਨੇ ਬੋਲਿਆ ਹੁਣ ਦੇਰ ਨਾ ਲਾਓ ਜਲਦੀ ਨਾਲ ਕਲਮਾ ਪੜਾਓ ਤੇ ਆਪਣਾ ਮੁਰੀਦ ਬਣਾ ਲਓ ਮੇਰੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਨੇ ਕਲਮਾ ਪੜਾਇਆ ਤੇ ਆਪਣਾ ਮੁਰੀਦ ਬਣਾ ਲਿਆ ਫਿਰ ਹੁਣ ਤੇ ਗੱਲ ਸਮਝ ਆਏਗੀ ਉਹ ਇੰਨਕਾ ਲਾਲਾ ਖੁਲੂਕ ਦੋ ਇਰਾਨੀ ਜਾਸੂਸ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਮਹਿਮਾਨ ਬਣ ਗਏ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਦੋ ਇਰਾਨੀ ਜਾਸੂਸ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਮਹਿਮਾਨ ਬਣ ਗਏ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਖਾਣਾ ਖਿਲਾਇਆ ਬਿਸਤਰਾ ਦਿੱਤਾ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਠਹਿਰਾਇਆ ਰਾਤ ਅੱਧੀ ਰਾਤੋਂ ਢਲ ਗਈ ਹੈ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤਹੱਜਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਅੰਧੇਰੇ ਦੇ ਅੰਦਰ ਤਹੱਜਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ ਰਹੇ ਨੇ ਵਜ਼ੂ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਘਾਰੀ ਫਰਮਾਇਆ ਨਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਚੱਲਿਆ ਕੋਈ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ ਯਾਨੀ ਰਾਤ ਦਾ ਅੰਧੇਰਾ ਹੈ ਇਹ ਸੁੱਤੇ ਸੁੱਤੇ ਉਧਰੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸਰ ਸਜਦੇ ਅੰਦਰ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ ਇਹ ਆਪਣੇ ਆਪ ਅੰਦਰ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ ਇਹ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਬਿਸਤਰੇ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਪਿਸ਼ਾਬ ਖਤਾ ਹੋ ਗਿਆ ਹੈ ਦੂਸਰਾ ਕਹਿੰਦਾ ਉਹ ਜ਼ਾਲਮਾ ਉਹਨਾਂ ਦੇ ਨਮਕ ਹਰਾਮ ਕਰਨ ਵਾਲਿਆ ਉਹਨਾਂ ਨੇ ਖਾਣਾ ਵੀ ਖਿਲਾਇਆ ਔਰ ਜਨਾਬ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਜਾਸੂਸੀਆਂ ਕਤਲ ਕਰਨ ਦੇ ਇਰਾਦੇ ਨਾਲ ਅਸੀਂ ਆਏ ਬੈਠੇ ਹਾਂ ਅਗਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਉਹ ਸਾਡੀਆਂ ਤੌਣਾ ਉਡਾ ਦੇਣਗੇ ਦੱਸ ਤੈਨੂੰ ਇਹ ਕੌਣ ਧੋਏਗਾ ਤੇਰਾ ਬਾਪ ਧੋਏਗਾ ਇੰਜ ਗੁੱਸੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਨੇ ਜਲਦੀ ਨਾਲ ਸਰ ਸਜਦੇ ਉਹ ਚੁੱਕਿਆ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਜਲਦੀ ਨਾਲ ਸਲਾਮ ਫੇਰਿਆ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਉਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ ਹੋ ਮੈਂ ਧੋ ਦਿਆਂਗਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਖੈ ਕਰ ਗਈ ਯਾਨੀ ਦਿਲ ਅੰਦਰ ਬੈਠ ਗਈ ਹੈ ਦਿਲ ਅੰਦਰ ਘਰ ਕਰ ਗਈ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਹਜ਼ੂਰ ਦੀ ਗੱਲ ਸੁਣੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਹਾਂਜੀ ਦਰਦ ਭਰੇ ਮਿੱਠੇ ਮਿੱਠੇ ਬੋਲ ਲੰਬੇ ਨਹੀਂ ਇੱਕੋ ਹੀ ਬੋਲ ਮੈਂ ਸੁਣਿਆ ਹੈ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਤੇ ਚੀਖਾਂ ਹੀ ਨਿਕਲ ਗਈਆਂ ਰੋ ਕਰਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਦੇ ਕਦਮੀ ਆ ਲੱਗੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਤੁਹਾਡੀਆਂ ਅਸੀਂ ਜਾਸੂਸੀਆਂ ਕਰਦੇ ਫਿਰੀਏ ਕਤਲ ਦੇ ਇਰਾਦਿਆਂ ਨਾਲ ਫਿਰੀਏ ਤੁਸੀਂ ਸਾਂ ਜਨਾਬ ਸਾਨੂੰ ਖਾਣੇ ਵੀ ਖਿਲਾਓ ਰਾਤਾਂ ਨੂੰ ਬਿਸਤਰੇ ਵੀ ਦਿਓ ਔਰ ਸਾਡੇ ਬਿਸਤਰੇ ਧੋਂਦੇ ਵੀ ਤੁਸੀਂ ਆਪ ਫਿਰੋ ਨਾ ਨਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਅਸੀਂ ਆਪ ਧੋ ਲੈਂਦੇ ਹਾਂ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਲਦੀ ਨਾਲ ਕਲਮਾ ਪੜਾਓ ਕਿਧਰੋਂ ਕਲਮਾ ਪੜਨੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਾਨ ਇਹਨਾਂ ਨਿਕਲ ਜਾਏ ਜਲਦੀ ਨਾਲ ਕਲਮਾ ਪੜਾਓ ਤੇ ਆਪਣਾ ਮੁਰੀਦ ਬਣਾ ਲਓ ਮੇਰੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਨੇ ਕਲਮਾ ਪੜਾਇਆ ਤੇ ਆਪਣਾ ਮੁਰੀਦ ਬਣਾ ਲਿਆ ਹੁਣ ਬਿਸਤਰਾ ਮੇਰੇ ਨਬੀ ਆਪ ਅੱਗੇ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਵਧੇ ਨਾ ਨਾ ਸੁਣਿਆ ਅਸੀਂ ਆਪ ਧੋਵਾਂਗੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚਲੋ ਇੱਕ ਬੰਦਾ ਤੁਹਾਡੇ ਚੋਂ ਕੱਪੜਾ ਮਲ ਦਿੰਦਾ ਹੈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਪਾਣੀ ਆਪ ਪਾ ਦੇਣਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਲੋਗੋ ਗੱਲ ਤੇ ਸਮਝ ਆਈ ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਦੇ ਮਿੱਠੇ ਮਿੱਠੇ ਬੋਲ ਇੱਕੋ ਹੀ ਵਾਰ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਇੱਕ ਅਮਲ ਹੀ ਅਪਣਾ ਲਈਏ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਖਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਜੇ ਪੂਰੀ ਕਾਇਆ ਹੀ ਪਲਟ ਜਾਏ ਇਨਸਾਨ ਇਨਸਾਨ ਬਣ ਜਾਏ ਹੁਣ ਤੇ ਨਾਮ ਦਾ ਇਨਸਾਨ ਹੈ ਫਿਰ ਹਕੀਕੀ ਮਾਨਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਕੰਮ ਦਾ ਇਨਸਾਨ ਕਾਮ ਦਾ ਇਨਸਾਨ ਬਣ ਜਾਏ ਅੱਲਾਹੂ ਅਕਬਰ ਇਹੋ ਜਿਹਾ ਇਨਸਾਨ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਕਿ ਜਨਾਬ والزيتون وطور سينين وهذا البلد الأمين
لقد خلقنا الإنسان في أحسن تقويم. جی جی میرے نبی سونے دے میٹھے میٹھے بول سماعت فرما دیا جانا. ادرو فضالہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے پیچھے پیچھے طواف کر رہا ہے. قتل دے ارادے نال چھرا بغل دے اندر چھپایا ہویا ہے. طواف کردا پیا ہے, موقع ملے تے وار کر کے معاذ اللہ میرے نبی دا کام تمام کرنا چاہندا ہے. ادرو آسمانا تو وہی آ گئی. اللہ نے فرمایا سونے جڑا پیچھے پیچھے پھردا آئے اے غلط ارادے نال, ادا ارادہ صحیح نہیں ہے. اللہ دے نبی نے پچھے پچھے مڑ کر کے ویکھیا. آپ نے فرمایا اللہ کیویں؟ کہندا جی حضور تہاڈی کی عادت جناب ابتدا دے اندر تہاڈے پچھے پچھے میں تے طواف کردا پیا. اللہ دے پیارے نبی نے فرمایا کیا کو غلط ارادہ تے نہیں ہے؟ کہندا توبہ توبہ سونیا, ارادہ تہاڈے بارے اندر غلط کیویں ہو سکتا ہے؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے دی چادر نو انج ہلایا تے چھرا ڈگ کے او جا پیا. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اے چھرا اٹھایا ہے اور اے کمبن لگ گیا, ہاتھ جوڑن لگ گیا, پیراں چ ڈگ پیا. میرے سونے نبی نے فرمایا روکان. اللہ دے نبی فرما دے رہے فضالہ اے چھرا پکڑ, جو تیرا ارادہ ہے کر لے. کہندا سونیا ہن وار میرے تے کی چلنے سن, تواڈے میٹھے میٹھے بولاں تے وار چل گئے. ہاں جی اتنے میٹھے انداز نال میرے نبی نے آکھیا. آج میں میٹھے انداز تو حافظ محمد یحیٰ عزیز میر محمدی یاد آ گئے. اتفاق نال اللہ دے ولی کامل ہے جی, ایک بندہ اتھے بنگا بلوچان یعنی او دا نام حافظ صاحب نے البدر رکھیا سی, جتھے انہاں نے ڈیرے لائے مرکز بنایا, ماشاءاللہ زندگی گزاری اللہ دے ولی نے. ہاں جی اتھے ایک بندہ سی, او میں پچھے جے جلسے تے گیا سال چھ مہینے پہلے, چھ مہینے ہو گیا یا چار, جلسے تے گیا تے اتھے میں اس بندے دی گل سنان لگیا. او بندہ مجمع چ بیٹھا ہویا, انہیں اپنا نام ہی دسیا, میرے ذہن چ نکلیا پتہ نہیں محمد حسین نام سی. تے انہیں کدی زندگی چ نماز نہیں پڑھی. تے حافظ صاحب جڑے اذان ہوئی کولوں دی گزر لگے نا مسجد نو جا رہے نے, کہندے نے محمد سے نا نماز تے اگے وی تو پڑھنا ہے, آ جا پا اج رل کے نماز پڑھ لئیے. ہوئے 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 او تے کہندا بس او دن دا جاوے تے اج دا جاوے آوے. میں کہندا نماز نہیں چھڈی, پہلے پڑھی کدی نہیں سی. حافظ صاحب دی او گل میرے دل اندر ایڈی محبت بھری آواز اور اتنا پیارا انداز, انج دا انداز اختیار کر سونے اخلاق ایہو جا بنا. اے نہیں کوئی بندہ مسجد چ آ جاوے پہلے دن ہی دی پریڈ اتنی زیادہ کرواویں دوبارہ توبہ کر کے نکلے, آکھے جی میں غلطی کیڑی کر لی. اے ویکھو مولانا طیماز اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے, صحت والی زندگی دے وے. فرمان لگے بابے اوری نماز پڑھتے ہیں, سال گزریا دو سال گزرے, چوک چ منڈے کھڑے ہوندے نے بچے, ہیں جی محلے دار اتھے نال نال گھراں والے بچے چوک چ کھڑے گلا مار کرتے گپا مار رہے ہیں. بابے اوری آندے نے نماز پڑھ کے ٹر جاندے نے, آندے نے نماز پڑھ کے ٹر جاندے نے. دو سال گزر گئے, ایک دن انہاں چ ایک نوجوان دا دل دیتے اثر ہویا کہ یار روز بزرگ نماز پڑھن جاندے نے تے چلو میرا بھی دل کردا میں بھی مسلمان ہاں, مینوں بھی نماز پڑھنی چاہیے. وہ بندہ مسجد اندر آ گیا, انہیں جناب جدو وضو کیتا نا تے وضو کردیا کردیا جان بندے تو بسا اوقات اے کونی سکی رہ گئی یا تھلو گٹے دے تھلو سکا رہ گیا پیر. او جناب انہاں نے کیا جناب بندہ او وضو کر کے تھلے اتریا تے پچھو ایک بندے نے ویکھیا نا پیر سکا رہ گیا, انہیں جناب کمیز تو پھڑ کے کھچ لیا. یہ نہیں کہ پیار نال نو آکھیا ویر اے پیر سکا نا, کمیز تو پھڑ کے کھچ کے دا پیر سکا, پیر سکا, پیر گلا کر. انہیں پیر گلا کر لیا, جا کے صاف وچ کھڑا ہو گیا. جناب انہوں پتہ ہی نہیں کھڑا کتھے ہونا کیویں کھڑا ہونا, وہ پیچھے تھوڑا جا کھڑا, انہیں بندے نے اگے کیتا تھوڑا جا ہور اگے ہو گیا. ہاں جی انہیں وہ اگے ہو گیا تو انہیں پھر پیچھے کیتا پھر پیچھے ہو گیا, وہ پریڈ شروع ہو گئی جناب. ہاں یہ جناب اگے پیچھے اور جناب نال کہندے جلدی کر جلدی کر, گٹے ننگے کر گٹے نے شلوار اچی کرا دیتی وہ. اس تو بعد جناب سجدے چ گیا دوبارہ اٹھیا شوار پھر تھلے سلوار پھر پھر کوڑیاں نماز جی کوڑیاں وجنیاں شروع ہو گئیں. اتر کر سلوار پھڑ کے اتار اللہ اکبر اللہ اللہ, وہ نماز تے انہیں اوکھی سوکھی پڑھ رہی پڑھ جی, نال ہی دعا کرتا نال توبہ کرتا کہ اللہ میرے تو غلطی ہو گئی, میں آج تو بعد غلطی یہ نہیں کرتا مسیتے آن والی. بس وہ ہمیشہ کہندے نے ساڈا اخلاق ویکھ لو تے پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دا اخلاق ویکھ لو. ایک بندے نے مسجد اندر آ کے مسجد دے سیر وچ پیشاب کر دیتا,
صحابہ ودے انہوں پکڑن واسطے، نبی صلی اللہ علیہ وسلم فرمایا ٹھہر جاؤ کچھ نہ آکھو انہوں، آپ نے فرمایا تسی روک دین دے انہوں تکلیف ہو جاندی کوئی، جڑے پیشاب کر لیا آپ نے فرمایا پانی دا ڈول لیا پانی بہا دیو، پانی اتے مٹی دے بہا دیتا گیا، اے دے بعد پیارے نبی نے فرمایا پیارے اے اللہ دا کار عبادت واسطے ہوندا ہے، اے قضاء حاجت واسطے پیشاب کرن واسطے جگہ نہیں ہوندی، اے اللہ دا کار عبادت واسطے ہوندا ہے، لو نو گل سمجھ آ گئی، یہ پھڑ کے مارن کٹن لگ جاندے ساڈا صاحب ہوندا نا اللہ اکبر اللہ، میں ویکھیا مولانا طیب آباد صاحب فرماندے نے کہ بابے جی بابا جی دو سال چوک وچ کھڑے ہوئے نو برداشت کیتا ہے، ایتھے تو دو دن برداشت نہیں کر سکیا مسجد اندر نو، دو دن برداشت نہیں ہویا تیرے تو، اوتھے دو سال برداشت کیتا ہے، یعنی ساڈا اخلاق ویکھو، لیکن میرے نبی جی دے مٹھے مٹھے بول اللہ اکبر اللہ اللہ میں عرض کرنا چاہنا، میرے نبی صلی اللہ علیہ وسلم نور فضالہ کہندا ہے سونیا وار میرا کی چلنا سی وار تے تہاڈا چل گیا ہے، ہن جناب جلدی نال کلمہ پڑھاؤ تے اپنا مرید بنا لو، میرے نبی سونے کلمہ پڑھایا تے اپنا مرید بنا لیا، ادھر ویکھنا پھر مننا ہوئے گا، وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ، میرے پیغمبر تے خلق عظیم دے مالک سن، ایک بڑی آجی عورت تے بڑی مائیے بڑی دور دورا ڈوائیے، او دی گنڈ کسے نہ جوائی بڑی پریشان تے بڑی گھبرائی، میرے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایویں جناب بازار چ بہ پھر دے نے ویکھیا ایک بڈڑی جی مائی ہے، او دے تو گنڈ نہیں چکی جاندی اپنا بوجھ نہیں اٹھایا جاندا، لوگ کوئی اٹھوان واسطے بھی تیار نہیں، میرے نبی سنے جلدی نال اگے بدے اگے بڑھے، اللہ دے پیارے نبی فرما دے رہے اما تیرا بوجھ چک کے ماں نو گھر چھڈاواں تے کی خیال ہے، کہندی پترا میرے تے سر تے رکھن واسطے کوئی تیار نہیں، ہاتھ پوان واسطے کوئی بندہ تیار نہیں، بیٹا جے بوڑھی ماں نو ہیں جی بوڑھی ماں دا بوجھ چک کے گنڑی چک کے ماں نو گھر چھڈ ڈاوے تیرے جیا تے جگ وچ کوئی نہیں ہوئے گا، اونوں پتہ نہیں اجے ای اوہی اجے دے ورگا جگ وچ ہور کوئی ہے وی، اللہ اکبر اللہ، جی جی جی، ادھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اگیو کے گنڈ اپنے سر تے رکھ لئیے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو چھڈن واسطے جا رہے نے، جاندیاں جاندیاں اے مائی اپنی طرفوں دعا دیندی اے کہندی اللہ اکبر، گلاں کردی اے میرے نبی وی تے درد مریاں گلاں کردے نے، اللہ دے نبی فرماندے نے ماں جی اماں تیرا بوجھ چکن والا کوئی نہیں، تیریاں گنڈیاں اٹھان والا کوئی نہیں، درد بھریاں گلاں دل دیاں گلاں کردے نے، دلوں گل نکل دی اثر کر جاندی ہے، او وی اپنی دل دیاں ہی باہر کڈ دیندی ہے، دل دی بھڑاس کڈ دیے، کہندی نہ کوئی سنگ نہ ساتھی میرا تے نہ کوئی دل بھر جانی، رو رو آنکھاں رو رو کر کے کس نو دساں میں اپنی درد کہانی، میں دکھیاری دکھاں ماری تے کس نو حال سناواں، دوجی ڈراں محمد کولوں مت قابو آ جاواں، اللہ دے پیارے نبی نو گل سمجھ آ گئی، حضرت فرماتے ہیں نا گھبراوی اما جی نا گھبراوی، دل وچ غم نہ کر تو، جڑی گنڈی چک نہ سکے میرے سر تے دھر تو، اللہ دے پیارے نبی گنڈ چکی ہوئی تے نال نال جا رہے نے، اے تے جناب دعاواں ہی دیندی جا رہی ہے، کہندی میں صدقے میں واری بچڑا تے اج میرا کہنا، جادوگر محمد کولوں ہر دم بچ کے رہنا، اللہ
اللہ دے پیارے نبی جی مسکران دے ہی نال جا رہے نے حضرت سمجھ دے نے مائی نو پتا نہیں میں او ہوئی ہاں جنو جادو گا راگ دی جاندی ہے اے جاندیاں جس لے گھر قریب آیا کہندی پترا میرا گھر نیڑے آ گیا ہے اپنا نا پتا ہی دس دے ہنجو تو کون ہے تیرا نا کی ہے اللہ دے نبی فرما دے رہے اما تیرا بوجھ چک کے میں تینو گھر پہنچا دیتا ہے میرا نا نا ہی پچھے تے چنگا ہے کی لینا میرے نا چو کہندی نہیں پترا جدو ہی آیا کرانگی نام یاد ہوئے گا ادھروں پوچھ کے پتا پوچھ کے نا لے کے لب کے جایا کرانگی لب کے مل کے جایا کرانگی توفے تائف دے کے جایا کرانگی خیر دی خبر لے کے جایا کرانگی اور ویسے بھی نا لے کے دعاواں چ یاد رکھانگی پھر جناب دعائیا جملے دن دیے اپنی طرفوں تے دعا ہی دن دی پئیے کہندی میں صدق میں واری بچڑا یو جی میرا کہنا جادوگر محمد کو ہر دم بچ کے رہنا ہس کر بولے پاک محمد اما جی کہنا سن لیا تیرا جس نو تو جادوگر آکھے او نام محمد میرا الغرض اما جان اما جی اللہ اکبر اے گل سن دی اے اس ویلے روئی پیندی اے کہندی اے تو ہوئے جن لوگ جادوگر آکھ دے لے تیرا نام تے سونا محمد نات رکھیا اے ماں نے پیو نے دادا نے جن نے بھی رکھیا چون کے نا رکھیا اے سبحان اللہ اس ویلے کہندی اے ہن دیر نہ لاؤ جلدی نال کلمہ پڑھاؤ تے اپنی مرید بنا لو میرے آقا سونے نے کلمہ پڑھایا تے اپنی مرید بنا لیا ان مسئلہ بھی سمجھایا میرے نبی جی دے مٹھے مٹھے بول نفرتاں دور کرو تے بیجو کول کول اے میرے نبی سونے دے مٹھے بولاں دا ہی تذکرہ ہے نا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ادھر ویکھنا میرے نبی صلی اللہ علیہ وسلم اکثر گزر دینے ایک مائی کدی کسے مکان تو کدی کسے مکان تو کدی کسے کونے چو میرے نبی جڑی گلی چو گزر دے اے جناب قاتلا کر کے بہ جاندی ہے اللہ دے پیارے نبی تے کوڑا سٹ دیے میرے نبی دے راہ وچ کنڈے بچھاندی ہے ایک دن حضور گزر گئے مائی نظر نہ آئی اللہ دے نبی نماز تو فارغ ہو کے حضور فرما دے صحابیو او مائی میرے تے جڑی کوڑا سٹیا کر دی سی اج نظر نہیں آئی صحابہ عرض کر دینے حضور او یہودیا کافر او تے بیمار ہو کے منجی ملی پئی مر جائے گی مگروں لے جائے گی دفع کرو او دا قادا نہ لینا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دیکھو میٹھے میٹھے بول میرے نبی دے آپ فرماو دے نے دلونی میں نو دے گھر دا پتا دسو میرے نبی گھر پوچھ کر کے وہ دیتے مارداری واسطے تشریف لے جا رہے اے دوروں میرے نبی نو دیاں ویکھ دیے کہندی کیویں آ رہے ہو اجے تک دا مزاج درست نہیں ہویا اے دے بول دس تیرے انداز دس دا ہے یعنی اجے تک اندر صاف نہیں میرے نبی دے خلاف لاوا پکیا ہویا اندر دی بڑا سندر اندر حسد تے جناب مخالفت اندر موجود ہے کہندی کیویں آ رہے ہو اللہ دے نبی نے بڑی متانت دے نال بڑی سنجیدگی دے نال میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اے دی گل سنیے نال ہی پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت نے میٹھے میٹھے بول بولے
اللہ دے نبی نال فرما دے نے حضرت فرما دے نے اما جی دو جملیاں دا آواز دو جملیاں دا آواز ساری کائنات دے خطیب رل جان انہاں دیاں خطابتاں کٹھیاں کر لو ادیباں دیاں ادابتاں کٹھیاں کر لو بڑے بڑے صحافیاں دیاں صحافتاں جمع کر لو بہت بڑے بڑے سکالراں دے علم نو جمع کر لو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے ایک بول دا وزن نہیں ہو سکدا ایک بول دے مقابلے چ وزن نہیں ہو سکتا ساری کائنات دیاں مٹھاساں کٹھیاں کر لو اللہ اکبر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما جی اتنی دیر تو میرے تے کوڑا سٹ دی رہی میرا دل پریشان ہویا اج مینوں پتہ چلیا اما جی بیمار ہے میرا دل پریشان ہو گیا ہے اللہ اللہ اکبر اس ویلے مائی تے خوشی اندر روئی پئی اور اپنے جناب میرے نبی دیاں گستاخیاں تے روندی تے معافی منگدی اے کہندی حضرت جو ہویا سو ہویا ہن میرے مینوں جلدی نال کلمہ پڑھا کے اپنی مرید بنا لو میرے نبی نے کلمہ پڑھایا تے اپنی مرید بنا لیا ہن سمجھ تے گل آئی نا وہ ان کل خلق عظیم میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم خلق عظیم دے مالک نے اے میرے نبی دے میٹھے میٹھے بولاں دا تذکرہ جان دیو نا اس مکہ مکرمہ وچوں جتھوں میرے نبی نوں کڈ دتا گیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ نوں چھڈ کے دور پہاڑی تے کھڑے ہو کے مکہ مکرمہ ول ویکھ دے سن اللہ دے نبی رو کے آکھ دے سن مکہ تو میرا جائے پیدائش میرے جم پڑدا ایتھے اے مکہ مکرمہ میرا اپنا شہر ہے مکہ تینوں چھڈن تے جی تے نہیں کردا زاد اللہ غشرفا کا اے بیت اللہ مکہ تیریاں اللہ عزتاں اور دوبالا کرے تینوں چھڈن تے جی تے نہیں کردا سی مگر ایتھوں دے رہن والے مینوں رہن نہیں دیندے اللہ دے نبی رو کے مکہ مکرمہ چھوڑ کر کے مدینے دے راہی ہوئے سن انہوں نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا مگرا بھی کیتا ہے گل سنیے نا میرے نبی صلی اللہ علیہ وسلم دا پیچھا بھی کیتا ہے حضور صلی اللہ علیہ وسلم نو قتل کرنے دے ارادے نال پکڑنا چاہندے نے مگر میرے اللہ سونے نے میرے نبی سونے دی مدد فرمائی جدوں اے غار تے کھڑے ہو کے ویکھ رہے سن اور جناب انہاں دے انہاں نوں پتہ نہیں تو مکڑی نے جالا ہی تن دیتا ہے اس غار اندر جتھے غار سور اندر حضرت ابو بکر صدیق تے میرے نبی چھپے ہوئے حضرت ابو بکر دی جھولی اندر سر رکھ کے میرے نبی آرام فرما رہے نے اس ویلے جان دیو کالے سپ نے ڈنگ ماریا صدیق نے پیر نہیں ہلایا کہ محبوب دا دیدار ہو رہا ہے آخر انسان درد اور تکلیف تے فطری بات ہے نبی ہوئے ولی ہوئے صحابی ہوئے کوئی انسان مسلمان جناب درد دی وجہ کر کے اکھا چو آنسو نکلے میرے نبی دے چہرے تے گرے اللہ دے نبی جاگ گیا آپ نے فرمایا ابو بکر کی گل اللہ دے نبی سپ نے ڈنگ مارے آئے سونیا تہاڈا دیدار ہو گیا میرا وہ اج اللہ نے میرے نال وعدہ پورا فرمایا میری دعا تے میری چاہت اللہ نے پوری فرمائی میں کہندا سا اللہ میری تین خواہشات نے اللہ پوریاں فرما دے پہلی تے بیٹی صدیق دی ہووے تے بیوی سونے محمد دی ہووے صلی اللہ اللہ نے وہی پوری فرمائی دوسری خواہش سی مال صدیق دا ہووے اشارہ مصطفیٰ دا ہووے تن من تھن لٹا دیا او بھی غزوہ تبوک واسطے سوئی بھی گھر اندر نہیں رہن دیتی سونیا تیسری خواہش ایسی کہ چہرہ مصطفیٰ دا ہوئے تے نظرہ میں صدیق دیاں ہومن
تے ویدائی رہ جاواں سونے اللہ نے خواہش پوری فرمائی اس سے واسطے تے میں اپنی نظراں چہرے دنیا ہٹائیاں سب بار بار ڈنگ ماردا رہیا کالا سب بار بار ڈنگ ماردا رہیا کتنا منحوس اے کالا جڑا 1500 سال گزرن والے نے اجے بھی ڈنگ مارنو صدیق نو ڈنگ مارنو باز نہیں آندا الغرض بار بار سب مار ڈنگ ماردا رہیا صدیق نے پیر نہیں ہٹایا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنا لعاب کڈ کے ایویں ایڑی تے لگایا صدیق اندر زہر اسے ویلے ختم اور زندگی پوری نہ زہر دا اثر نہ کدی درد محسوس ہوئی ہے اللہ اکبر صدیق رو رہے نے اللہ دے پیارے نبی فرماندے نے صدیق کیوں رو رہے اللہ دے نبی جی انہاں دے پاؤں نظر آ رہے نے اگر تھوڑا جا بھی نیچے ہو کے ویکھن تے سزا تا نظر آ جان گے اللہ دے نبی پکڑے جان گے آپ نے فرمایا لا تعذن ابو بکر حزن دوسرے دایا کردا ہے میرے ابو بکر میرے بارے چ غم نہ کھانا آپ تینوں ڈرن دی لوڑ ہے قرآن نے پورے قرآن مجید اندر جتھے جتھے بھی حزن دا لفظ بولے ہے دوسرے واسطے حزن دوسرے دا ہویا کردا ہے خوف اپنے بارے چ ہویا کردا ہے آپ فرماتے ہیں لا تعذن ابو بکر میرے بارے چ غم نہ کھا ان اللہ معنا اللہ ساڈے دعاں دے نال صدیق الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم نے مکہ نو چھڑیا سی نا او وی وقت آیا اللہ کریم نے فرمایا سی جدو میرے نبی عمرے دی غرض نال تشریف لے آئے سن رستے چ روک لے گئے ادھر معاہدہ ہو گیا آپس اندر صلح حدیبیہ دے ناں تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے مزدہ فتح سنایا سی فرمایا ان فتحنا لك فتحا مبينا سونے فتح تے واضح قریب فتح والی اللہ نے فتح عطا فرمائیے ان لوگ پریشان نے آج ساڈا کی بنے گا میرے نبی نو گالیاں کرنے والے حضور دی حجو کرنے والے یعنی انسلٹ کرنے والے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے گستاخ آج دوڑے پھر دینے جناب ادھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ایویں کعبۃ اللہ دے دروازے تے کھڑے ہو کے اچھی جگہ تے کھڑے ہو کے اللہ دے نبی نے فرمایا ہن دسو میں تواڈے نال کنج دا سلوک کرنے والا سارے لوگ سامنے نے نظراں جھکائی ایویں گردنا جھکائیاں ہوئیاں نے سارے جھکائیاں گردنا نال بول دے نے انت الکریم ابن الکریم ابن الکریم تو چنگا تیرا دادا چنگا تیرا پردادا چنگا تیرا باپ چنگا چنگیاں دے چنگے ہی کام ہویا کردے نے جنوں مجنون اور دیوانہ کہنے تو پچھلے جمعے سی جناب میٹھے میٹھے بولاں دے پہلے خطبے دے اندر سنیا میرے نبی نو مجنون کہنے والے میرے نبی نو دیوانہ کہنے والے میرے نبی نو معاذ اللہ جھوٹا کذاب کہنے والے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو ہن جی گستاخیاں دے لفظاں نال یاد کرنے والے اج کہندے نے انت الکریم ابن الکریم ابن الکریم تو چنگا تیرا پیو چنگا تیرا دادا چنگا چنگے ہوندے چنگے کام ہی ہوندے نے اسی چنگے سلوک دی توقع رکھنے آ اللہ دے پیارے نبی نے فرمایا جویں میرے بھائی یوسف نے آکھیا سی اپنے گناہگار خطا کار زیادتیاں کرنے والے بھائیاں نو اسی طریقے نال مینوں کڈیا سی انہاں نے وی گھروں کڈیا یوسف نو تساں مینوں کڈیا تنگ کر کے کڈیا مکہ مکرمہ چو جویں یوسف نو اللہ نے بادشاہیاں عطا فرما دتیاں ایویں اللہ نے مینوں حکومتاں عطا فرما دتیاں نے بادشاہیاں مینوں وی اللہ نے عطا فرما دتیاں نے ہن جناب جویں یوسف نے آکھیا سی میں تے کتے زیادہ امت دا حریسا امت دے بارے چ بڑا لالچی ہاں اللہ دے نبی فرمایا میں محمد وی اعلان کرنا یوسف والا لا تتریب علیکم الیوم ویغفر اللہ
الله لكم وهو أرحم الراحمين. جا تو انو معاف فرما چھڑے آئے نال اللہ دے نبی نے فرما جب دوڑنے والے بے شک کلمہ پڑھن بھامیں نہ پڑھن گل سنو مرضی ہے کلمہ پڑھنا تھوز تاندلی نالی ڈنڈے دے زور نال اسلام نہیں پھولیا اسلام پھیلیا تے خلق عظیم والی تلوار نال خلق عظیم نال تلوار جناب اسلام پھیلیا ہے اللہ دے نبی نے فرمایا کو پڑھنا چاہندا ہے پڑھے ہن کلمہ نہیں پڑھنا چاہندا تے نہ پڑھے لیکن یاد رکھو اج میں اعلان کردا جے اللہ دے پیارے نبی نے فرمایا جاؤ تانوں معاف معافیاں عام معافی مل گئی ہے نال فرمایا جڑا کعبے دے اندر بیت اللہ دے اندر داخل ہو جائے گا کانا آمینا انہوں بھی امن ابو سفیان کلمہ پہلے سردار سی نا سردار بہت بڑا اپنے قبیلے دا اللہ دے نبی فرمایا من دخل دار ابی سفیان کانا آمینا جڑا ابو سفیان دے گھر اندر داخل ہو گیا انہوں بھی آ جامانے کچھ نہیں آکھیا جائے گا الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کتنا پیارا سلوک فرمایا ادھر جناب دوڑ دا ڈردا دوڑیا پھر دے کہندا جناب اج میرے واسطے معافی نہیں ہے جناب اکرما ابو جال دا بیٹا اکرما کیوں ابو جال دے گھرانے نے میرے نبی نال بڑے ہی برے سلوک کیتے بہت میرے نبی نو ستایا گالیاں کڈیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم نو تکلیفاں دتیاں میرے پیارے نبی کولو ڈر کے دوڑے دوڑے ایتھے جناب سمندر دے اندر کشتی اندر سوار ہو کے پوری مکے علاقے عرب دی سرزمین چھڈنا چاہندے نے کشتی اندر سوار جو رستے دے اندر کشتی بھمر گھیریاں دے اندر پھنس گئی طوفان آ گیا تھپیڑیاں دل پیٹ اندر آ گئی لوگ آکھدے نے یا اللہ مدد مشرک تے کافر کہندے نے یا اللہ مدد یا اللہ کہہ کے پکار دین اکرما نو گل سمجھ آ گئی کہندے نے اللہ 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 عزا اللہ حبل یعنی حبل عزا منات لات حب تو میری مدد نو پہنچو لوگ کہندے نے او اکرما پاگل ہو گیا کمڑا ہو گیا اوے ایتھے اوکھے ویلے تے اللہ نو پکاری دے ہائے ہائے اللہ او کافر تے مشرک آباد الاباد جہنمی لوگ نے لیکن مشکل دے وقت جدو کشتیاں بھمر گھیریاں چ پھنس جان طوفاناں دے تھپیڑیاں چ پھنس جان اس ویلے کنوں کدے تو مدد مانگ دے نے بولو دنیا جہان دے کافر جنہ نے بت 360 رکھے ہوئے بیت اللہ دے اندر اور بتاں دے پجاری نے بتاں دی پوجا کر دے نے او بھی غیر اللہ کولو مدد نہیں مانگ دے اوکھے ویلے کہندے نے او اکرما تینو پتا نہیں اوکھے ویلے عرشاں والا رب اللہ ہی کام ماندا ہے اے تے چھوٹے چھوٹے تھلے کام کرن واسطے نے جنہ دی اسی پوجا کرنے آ مشکل ویلے اونے کیا گل سمجھ آ گئی میرے ابے نو تریاں خشکیاں دے اندر زمیناں دے اتے میرے ابے نو الا تے ابل تے حزا کام نہ آئے اور مینو تریاں دے اندر کام نہ آن جاؤ میں اینا تو ویسے ہی بیزاری دا اعلان کرنا کہندا مینو پیچھے اتار دیو میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤں اللہ اکبر اللہ ادھر دی بیوی ایویں جناب لو جناب لبدی پھر دی اللہ دے نبی نو جو آکھیا سونیا اکرما تے سمندر دے اندر گرانا چاہندا ہے اپنے آپ نو پتہ نہیں کیڑے پاسے ہوئے گا اگر چو آ جائے تینوں معافی مل سکدی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں اکرما نو وی اسی طرح معافی ہے جویں باقی لوگاں نو معافی ہے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو عرض کر دیے سونیا وہ تے مننے گا نہیں یقین نہیں کرے گا اللہ دے نبی نے اپنا ماما اتار کے بطور نشانی دے دیتا ہے نا جا اکرما نو دے جا کے اکرما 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 کر دی پھر دی آوازاں مار دی پھر دی اکرما ویکھدا بیوی نظر آئی دوڑیا دوڑیا کہندا کیویں تو کیویں پھر نہیں ہے کہندی اللہ دے نبی نے امان دے چھڈیے اے ویکھ تینوں ماما بطور نشانی دے دیتا ہے اکرما آ کے میرے پاک محمد دا غلام بن جاندا ہے میرے نبی دا کلمہ پے ویکھو کنک وچوں دھنک وی جم پیندی ہے دھنکاں دے وچوں کنک وی جم پیندی ہے ویکھو اللہ نے بریاں چوں کتنا
پیارا اکرمہ مسلمان ہو کہ جنت دا وارث بنا چھڑے آئے میرے نبی دا کلمہ پڑھ لے آئے الغرض میرے نبی نے فرمایا لا تصریب علیکم الیوم ہن باشی میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے چچا حضرت حمزہ نو شہید کرنے والا او تو کفر دی حالت اندر سی جدو باشی نے کلمہ پڑھیا میرے نبی نے فرمایا باشی تیرا اسلام قبول ہے تیری جنت بھی اللہ نے رجسٹرڈ کر چھڈیے اللہ نے جنت بھی تیرے واسطے منظور کر لئیے جنت دی منظوری عرشاں تو ہو گئی ہے سونیا مگر میرے سامنے نہ بیٹھیا کر جدو نظر آنا تے مینوں اپنا چچا حمزہ یاد آ جاندا ہے اونے ہو کے بیٹھیا کر میرے نبی صلی اللہ علیہ وسلم دے میٹھے میٹھے بول اللہ اکبر میرے نبی صلی اللہ علیہ وسلم دی رضائی بہن شیما نو قیدیاں وچ قید کر کے لیاندا جا رہا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے کول آئی کہندی کی اے سن اے پیر پیران دیا پیرا تو بیٹھا ہے وچ کچہری میں پردیسوں دوروں آئی گل سن تو اک میری آکھ رہی پکڑن ویلے پکڑن والیاں تائی ترس کرو مسکینائی اوپر تے مینو پکڑو نائی تا پکڑ پاک تا جناب پکڑ انہ صحابہ نے جناب تا پکڑ پاک نبی دے انہ کر سوار لیان دی میں ہنجی آ خدمت وچ حاضر ہو کر اے فریاد سنان دی اسی غریب کنگال نمانے تسی سردار اچیرے درد دکھاں دیاں گلاں کرنیاں میں کج نال نے تیرے نکیاں خودیاں میں بیکھی سی تیری شکل پیاری بڑیاں خودیاں آ کر ویکھی ہن میں دوجی واری سن وے ویرا بدر منیرا تے عالم دے سردارا میں غبین رضائی تیری تو ہے میر پیارا تو ساڈے گھر وچ پروش پائی تے گلاں یاد کرائیاں میں شیما میری ماں حلیمہ اساں تیریاں دائیاں کہندی کی ہے میں شیما میری ماں حلیمہ اساں تیریاں دائیاں ہن تو بن گیا اے پیر جگان دا تے مل گئی شان اچیرا اصحابا تیریاں پکڑ لے آندا اج قوم قبیلہ میرا کہندی لے لے نام تیرا میں ہن تک صفتاں تیریاں گاواں کری سلوک تو وانگ بھراواں میں قربان ہو جاواں کہدی ہو کے آئی ویرا میں تیرے وچ دوارے اے گل سن کے چھم چھم روئے پاک رسول پیارے موڈیاں تو کمبل لا کے پاک رسول الہی کمبل پاک مزمل حضرت اس دے ہیٹھ وچھائی نفرت کیتی اصحابہ تائیں غیر مذہب دی مائی کمبل پاک مزمل حضرت کیوں اس دے ہیٹھ وچھائی نبی کیا نا نفرت کریو اے جے ٹور لے آندی اے غبین رضائی میری تے مینوں
رہی کھڑان دی حکم دتا صحابہ تائیں حکم دتا صحابہ تائیں پاک رسول سہارے ادب احترام شیمان دے پاروں چھڑ دیو قیدی سارے جلدی چھڑ دیو قیدیاں تائیں حضرت نے فرمایا شیما سنے قیدیاں ساریاں کلمہ بول سنایا راضی کر کے ٹورے آج سدم حضرت اس دے تائیں مومن ہو کے دلوں زبانوں دن دی گئی دعائیں میرے نبی جی دے مٹھے مٹھے بول نفرتاں دور کرو تے بیجو کول کول انکا لعلا خلق عظیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر سقما يا اله العالمين يا ارحم الراحمين ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جی پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما تمام بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما یا اللہ اللہ جو جو پریشان حال لوگ نے اللہ ساریاں دیاں پریشانیاں دور فرما دے اللہ جنہ دیاں نیک جو تمناواں تے خواہشات نے اللہ ساریاں دیاں ساریاں پوریاں فرما اللہ اپنے بندیاں نال راضی ہو جا دور دراز تو تشریف لیانے والے اور اللہ سنیا جتنے بھی پیارے بھائی دوست بچے نوجوان میریاں روحانی ماواں بہناں بیٹیاں جو تشریف لے آئے نے اللہ ساریاں دا تشریف لیانا اللہ قبول و منظور فرما ساریاں دے نیک عزائم اللہ پورے فرما جنہ گھراں چ رزق دی کمی اللہ رزق فراغ فرما دے حلال رزق عطا فرمائی تے وافر رزق عطا فرمائی اللہ پھر ایمان بھی سلامت رکھی اللہ اپنی رحمت نال دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما یا اللہ سونیا اللہ جی جڑے فوت ہو گئے نے سب نو بخش دے سارے دے درجے بلند فرما دے جنہاں کول بیٹیاں اللہ بیٹے بھی عطا فرما جنہاں نو اولاداں عطا فرمائی اللہ نیک اور صالح بنا اللہ ہر بیٹی اور ہر بیٹے دا نصیب اچھا بنا یا اللہ اپنی رحمت نال جڑے لوگ پریشان معاملہ رشتیاں دے معاملے دے اندر اللہ تھیاں تے سانجیاں ہوندیاں نے سڈیاں ساریاں دیاں اللہ ہر دھی نو اچھا تے بہتر پیارا گھر عطا فرما ہر ماں باپ دی اس تمنا نو پوری فرما اللہ اپنی رحمت نال نیک اولاد صالح اولاد عطا فرما قیامت تک سڈیاں لڑیاں چو اللہ کو مشرک پیدا نہ فرمائی تیرے دین تے چلن والے توحید و رسالت دے قائل اللہ تیرے نبی نال عمل کرنے والی محبت صرف نعرے مار
اتارن والی نہیں عمل والی محبت جو تیرے نبی فرمان او دے مطابق چلنے والی اللہ اولاد عطا فرمائی اللہ قیامت تک تیرے دین تے چل دے رہن اللہ رزق اونا دے بدان دا رہی جڑے خرچ کر دے رہن اللہ غریباں تو بڑے لوگ دین تے خرچ کر کے امیر ہوئے 500 روپیہ تو اللہ لکھاں تک گیما پہنچائیاں اللہ تھوڑا خرچ کرن والے کروڑا چونا نو کر دینا ہے اللہ جڑے قیامت تک سڑیاں اولاداں چو نیک لوگ خرچ کر دے رہن اللہ رزق وعدے دے مطابق ودھان دے رہی اللہ خیران پان دے رہی یا اللہ جی جدو تک زندہ رکھے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال اللہ خاتمہ ایمان تے فرما مرد ویلے کلمہ نصیب فرما ربنا حبلنا من ازواجنا وذرياتنا قرة اعین وجعلنا للمتقین اماما یا اللہ تقبل دا مانا اے اللہ سڑیاں کمزوریاں بنے نہ ویکھی اکان اوٹ کے سڑیاں ارزاں قبول فرما لے مولانا محمد رفیق مدن پوری رحمت اللہ علیہ دے الفاظ بولے او تقبل دا ترجمہ کیتا اے دا مطلب اے کوئی بندا اللہ سونیاں سڑیاں کمزوریاں نو در گزر فرماندیاں ہویاں اللہ سانو معاف فرما دے جو دعاواں نے اللہ قبول فرما اللہ اس مرکز نو مرکز دی انتظامیہ نو اراکین نو اللہ اس مرکز چان والے سامعین نو اللہ سونیا اپنی رحمت نال دل دگنی رات چوگنی ترقی عطا فرما اللہ دے بارے اندر اچھیاں دعاواں کرنے والے کوششاں تے محنت کرنے والے اللہ انہاں دا آپ محافظ اور پاسبان بن جا آپ انہاں دا نگہبان تے کارساز بن جا اللہ سونیا اللہ اپنی رحمت نال ساڈی اس معاملے دے اندر غیبی مدد فرما کم بڑا بڑا چھیڑ لیا ہے کئی بندے کہندے ایڈا وڈا کم چھیڑیا کیویں پورا ہوئے گا کم چھیڑنا ساڈا کم ہے او وی اللہ دی توفیق نال تے اے دے مکمل ہونے دیاں توفیقاں عطا فرمانا اللہ سونے دا کم اللہ کامیابیاں عطا فرما ربنا حب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا تقبل منا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي